أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. سامعین محترم، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. رمضان المبارک دا آخری جمعہ، اس تو بعد زندگی نے اگر وفا کی تھی اور اللہ نے ساڈے مقدر دے اندر اے رمضان دیاں سعادتاں لکھیاں ہویاں تے اگلے سال اسی انشاءاللہ پھر ملیں گے. دعا فرماؤ اللہ ساڈے ساریاں دے روزے، قیام، سیام، تلاوتاں، زکاتاں، صدقات و خیرات اپنی رضا دی خاطر اپنی بارگاہ دے اندر قبول اور منظور فرما لے. اے بڑا ہی برکتاں اور رحمتاں والا مہینہ سی جیڑا تیزی نال گزر گیا ہے. 2-3 دن باقی رہ گئے نے، بلکہ 2 ہی زیادہ امکان ہے، تیسرا تے اساں ہون ہی نہیں دینا. ان 2 دناں چ بھی کوشش کرو جو لب سکدا ہے اللہ کولوں لے لو. جنہ رب اگے گڑ گڑا سکدے ہو گڑ گڑا لو. 2 دن صرف باقی نے، اے میلہ لوٹ لو. اللہ نے جیڑی سیل لگائیے اے دے تو بھرپور فائدہ اٹھا لو. اللہ نو تے راضی کرنے واسطے ایک اتھرو بھی کافی ہے. تے جے کوئی کمیاں کوتاہیاں ساڈے کولوں رہ گئیاں نے، انہاں 2 دناں دے اندر رب نو منا لو. رب منیا ہی منیا ہے. تسی تھوڑی جی ہمت کرو، تھوڑا ترلا مارو، تھوڑی التجا کرو، تھوڑا گڑ گڑاؤ. او دے سامنے کوئی اتھرو اکھائیں چوں بہا لو. یقین کرو تواڈیاں اکھاں چوں نکلیا ہویا اتھرو تواڈے چہرے تو نیچے بعد وچ گرے گا، اللہ پہلا راضی ہو جائے گا. منا لو اللہ نو. بالکل قلیل وقت رہ گیا ہے، صرف 2 دن باقی رہ گئے نے. جیڑیاں کمیاں کوتاہیاں رہ گئیاں نے اللہ کے گڑ گڑا لو. او معاف کرنے والا رب ہے، درگزر کرنے والا رب ہے، پردے پان والا رب ہے، التجاواں تے دعاواں قبول کرنے والا رب ہے. او بڑا ہی رحمان تے رحیم رب ہے. او بڑا ہی کریم تے سخی رب ہے. اے دے ورگا کائنات چ ہور ہے ہی کوئی نہیں. ایک کوئی ایک ہوئے
چونکہ ہور ہے ہی کوئی نہیں، اس واسطے اسی کدی کسے دوجے التیان کرن دی کوشش بھی نہیں کیتی۔ آؤ اس قلیل وقت اللہ نو راضی کر لو، اللہ ساڑھے ساریاں دے گناہ معاف فرما دے، رب ساڑھے ساریاں دے حال تے رحم فرما دے۔ اگے جگہ کوئی نہیں، احباب پیچھے بیٹھ جاؤ، اللہ تو انہوں جزائے خیر دے، یا پھر جڑے اگے بیٹھے ہو تھوڑے جے اپنا کلوز ہو جاؤ تو چلو پچھون والے بھی بہ جان گے۔ بہرحال بار بار لوگاں دیاں گردناں نہ پھلانگو، شریعت دے خلاف ہے۔ حضرات اوپر تیسری منزل تے تشریف لے جاؤ، تھے آواز بالکل صاف جا رہی ہے، بس فوٹو نہیں آ رہی، آواز جا رہی ہے۔ حضرات اج دے خطبے دا عنوان تواڈے علم وچ میں اعلان بھی کیتا سی، حقوق والدین دا عنوان تواڈے سامنے بیان کرنا چاہنا۔ میری کاوش اور کوشش ہوندی ہے اللہ دی توفیق اور دی رحمت دے نال زیادہ تو زیادہ اونا چیزاں دی طرف لوگاں نو رغبت دلائی جائے جنہ دی اس وقت معاشرے بہت زیادہ ضرورت ہے۔ میں محسوس کیتا ہے اور جو لوگاں دے حالات میرے علم دے اندر آئے نے، اور جو بڑھے بڑھے والدین آ کے ساڈے سامنے اپنیاں پریشانیاں دا اظہار کردے نے، انہاں پریشانیاں چوں ایک وڈی پریشانی اے وے کہ اولاد فرما بردار نہیں، اولاد نافرمان ہے، والدین دا کوئی مقام تے مرتبہ اولاد نہیں سمجھ دی۔ اور ہون تے حال یہ ہو گیا ہے کہ باپ تے ماں نو انج ڈیل کیتا جاندہ ہے جویں یاراں تے بیلیاں نو ڈیل کیتا جاندہ ہے۔ بلکہ میں تے یہ کہاں گا حدیث دی روشنی دے اندر کہ اس وقت حالات اے بن چکے نے کہ یار تے سجن اگے نے، ماں باپ پیچھے نے۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی، قرب قیامت، قیامت دیاں نشانیاں وچوں ایک بڑی نشانی اے بھی ہے کہ یاراں تے دوستاں دی بات منی جائے گی تے ماں پیو دی نافرمانی کیتی جائے گی۔ اور ایک حدیث دے اندر یہ بھی آمد ہے، آپ علیہ السلام نے فرمایا کہ قرب قیامت لونڈی اپنے مالک نو جنم دے گی۔ مسئلہ سمجھیا جاتے آنل، لونڈی اپنے مالک نو جنم دے گی، یہ قیامت دیاں نشانیاں چو ایک نشانی ہے۔ ایدہ مطلب کی ہے؟ ایدہ مطلب ہے کہ اپنے ماں باپ نل سلوک انجدہ کیتا جائے گا جویں لونڈیاں تے غلاماں نل کیتا جاندہ ہے۔ لونڈیاں تے غلاماں نو مالک مار بھی لیندے نے، لونڈیاں تے غلاماں نو مالک چڑک بھی لیندے نے، لونڈیاں تے غلاماں نو مالک ویچ بھی چھڑ دے نے، لونڈیاں تے غلاماں نل مالک کسے ویلے زیادتی بھی کر جاندے نے۔ اور آج ماں باپ نل ایو سلوک ہو رہے ہے، جتھوں تک مارن دی گل ہے اولاد ماں پیو تے ہاتھ چکن تو گریز نہیں کرتی، جتھوں تک چڑکن دی گل ہے اے تے ہو رہے ہر گھر دا ہی خاصا بن گیا ہے کہ ماں پیو دوں چڑک کے ڈانٹ کے بٹھا دیتا جاندہ ہے تے آکھیا جاندہ ہے تو انہوں تے عقل ماتی کوئی نہیں، تو اسی بہ جو بڑھے ہو تو انہوں کی پتہ دنیا کیویں گزارنی ہے، زندگی کیویں بسر کرنی ہے۔ اور جتھوں تک ویچن دی گل ہے، ہن پاکستان وچ بھی یہ رواج آ رہے ہے، پہلا صرف یورپ وچ سی، ہن پاکستان وچ بھی آ رہے ہے کہ جدوں اولاد ویائی جاندی ہے نا تے بڑھے ماں پیو نو چک دے نے تے اولڈ ہاؤس جا کے چھڈ ہوندے نے، لے مائی ایتھے مردی رو، بابا ایتھے تو رو،
تیرے ہوندیاں کھندیاں سارے مر گئے نے، ہن تینوں غیراں نے سامنے تے اس جتھے ماں پیو نو رکھیا جاندہ ہے اولڈ ہاؤس وچ، اوتھے انہاں نال جیڑا ظلم تے زیادتی ہوندی ہے او تسی تصور ہی نہیں کر سکتے۔ اے کوئی یورپ تھوڑا ہے کہ جتھے کسے انسان دی قدر و قیمت اینی ہوئے کہ اگر کسے نو کو تکلیف پہنچے تے عدالتاں ہوشیار ہو جاندیاں نے۔ اے پاکستان ہے، ایتھے تو ماں پیو نو چھڈ آئے ہیں، او کوٹ دے نے تیرے ماں پیو نو، جے ذرا بھی کو تیرا ماں پیو گل کرے انہاں نو لتر مار دے نے، تے نالے او تیرے کو روپیے بھی کھوندے نے، تے نالے تیرے ماں پیو تے ظلم تے زیادتیاں بھی کر دے نے۔ انٹرنیٹ تے کئی اس طرح دے کلپ دیکھے جا سکتے نے کہ اولڈ ہاؤس وچ ماں پیو دے نال اوتھوں دے جڑے لوگ نے او ملازم لوگ طبقہ جڑا ہے او کی سلوک انہاں نال کرتے نے۔ عبد الرحمن اقبال کتھے بے بھائی؟ جاؤ انہاں دی دادی اماں دی طبیعت خراب ہے، انہاں دے کول جاؤ، اگر انہاں دے والد صاحب ایتھے نے تو رابطہ کرن۔ اے سلوک ماں پیو نال ہو رہا ہے، اور اے میرے پیغمبر علیہ السلام دیاں ساریاں گلاں پوریاں ہو رہی ہیں حضرات۔ لیکن سانو مسلمان ہون دی حیثیت نال اس بات نو سمجھنا چاہیے کہ ماں باپ دا کنہ کو مقام ہے، ماں باپ دا کنہ کو درجہ ہے، والدین دی کنی کو فضیلت ہے۔ پہ لوگ آندے نے نا ماں دے قدمہ تھلے جنت ہے، اگر ماں دے قدمہ تھلے جنت ہے تو میں کہنا باپ جنت دا دروازہ ہے۔ ماں دے قدمہ تھلے جنت ہے تے باپ جنت دا دروازہ ہے۔ میرے تے تواڈے پیغمبر علیہ السلام نے باپ نو جنت دا دروازہ قرار دیتا ہے۔ ہن دروازہ نہ روے، دروازہ ٹوٹ جائے یا دروازہ خراب ہو جائے تے عمارت ختم ہو جاندی ہے، اور دروازہ ہوئے تے عمارت محفوظ ہے۔ یہ دروازہ نہ روے تے عمارت محفوظ نہیں، اور جن نے اپنی جنت دا دروازہ ہی تروڑ چھڑنا ہے انہوں جنت کتھوں لبنی ہے۔ جیدے قدمہ تھلے آندے ہو جنت ہے، جدوں او دے قدم تو اپنے گھر ٹکانی نہیں دینے، اور بد نصیبات تینوں جنت کتھوں لبنی ہے۔ ہائے ہائے ہائے، یہ پتا جے ماما بھی تقسیم ہوندیاں نے، ماں پیو تقسیم ہوندے نے۔ جدوں بڑھے ہو جاندے نے نا، اولاد پیو کو جائیداد دا حصہ لے لیندی ہے، تے پھر ہن واری آ جاندی ہے ماں پیو دی۔ دکاناں ونڈ لیاں، مکان ونڈ لے، زمیناں ونڈ لیاں، ہن ماں پیو ونڈنا ہے، تے ہر کوئی آندہ ہے میں تے اینے جوگا نہیں۔ ایک آندہ ہے میں نہیں رکھنا ماں نو، دوجا آندہ ہے میں بھی نہیں رکھنا، تیجا آندہ ہے میں پیو نہیں رکھ سکتا، چوتھا آندہ ہے میں بھی نہیں رکھ سکتا۔ اخیر فیصلہ ہوندہ ہے انہاں نو اوتھے ہی چھڈ آؤ، کم مکے وچوں آزادانہ زندگی بسر کرو۔ اللہ اللہ، جس ماں پیو نے 8-10 بال جم کے سانب کے جوان کر چھڑے، انہاں 8-10 کو 2 ماں پیو نہیں سانبے جاندے۔ کتنی وڈی بد نصیبی ہے۔ اوہ اے تے عقلی گلاں نے نا، ہن آؤ ذرا شریعت دی روشنی چ ویکھو، شریعت کی آندی ہے، قرآن کی آندہ ہے، نبی کائنات علیہ السلام دا فرمان کی آندہ ہے۔ میں تے پڑھے ہے بعض علماء کرام نے ماں پیو نو مجازی رب قرار دیتا ہے۔ کی قرار دیتا ہے؟ مجازی رب۔ آکھو گے رب تے ہو دے نال تے کوئی شریک ہو ہی نہیں سکتا۔ رب دا معنی ہوندہ ہے پالن والا، رب دا معنی پالن والا۔ حقیقی پالن والا کون ہے؟ اللہ۔ تے جیڑے دنیا جو پالن دے ذرائع انہیں بنائے نے وہ کون نے؟ ماں تے جمدیاں ہی ماں دے سینے تے بچے دی خوراک رکھ دیتی، باپ نو اے دے واسطے کما کے لیون والا، محنت مزدوری کرنے والا بنا دیتا ہے۔
اے ماں پیو نو مجازی رب آکھیا گیا ہے کہ دنیا اگر بچے نو پالن والیاں ہستیاں نے تے او ماں تے باپ ہے. اور یقین کرو لوگ آندے نے سب تو اوکھا بال پل دے تے انسان دا پل دے. انجی گل ہے او جانوراں دے بال سوکھے پل جاندے نے پر انساناں دا بال بڑا اوکھا پل دے. کدی ٹھنڈ آ گئی ہے, کدی گرمی آ گئی ہے, کدی بیماری, کدی تکلیف, کدی ٹھڈ پیڑ, کدی سر پیڑ, کدی کوئی مسئلہ, کدی کوئی مسئلہ. اے ماں بچے نو پیدا کرن تو بعد کوئی سکھ دا ساتھ نہیں نہ لیندی. جنی دیر تک بچہ بولنا نہیں سکھدا اونی دیر تک بچے دیاں تکلیفاں ماں دل نال محسوس کر دی ہے. انہوں اس وقت کی ہو رہا ہے, یہ کیوں رو رہا ہے؟ گرمی تو رو رہا ہے, سردی تو رو رہا ہے, انہوں درد ہو رہا ہے, انہوں کوئی بخار ہے, تکلیف ہے, پریشانی ہے, کوئی بول نہیں سکدا. انہوں اگر وہ دی تکلیف نو معلوم کرن والا کوئی آلہ تے کون ہے؟ ماں. او دے آستے علاج دا ذریعہ بنایا تے کنو؟ باپ نو بنایا ہے. آؤ سنو ماں باپ دا مقام کن ہے. اللہ نے اپنے حق تو بعد اگر حق رکھے ہے تے ماں باپ دا رکھے ہے. اور ایک ماں نو چڑکاں دین تو پہلا بے حیاوا انہوں آنا پیا جڑا چڑکاں دین ہے وہ واقعی بے حیا ہے. اور بے حیا انسان ماں نو ڈانٹن تو پہلا سوچ لیا کر تو جمعہ کتھوں میں, او دی کوک وچوں جنم لے کے انہوں چڑکاں پیا دینا. باپ نو پریشان کرن تو پہلا سوچ لیا کر, اور جدو تو کک کرن جوگا نہیں سے تیرے سارے اخراجات کنے پورے کیتے. تینوں آج شرم نہیں ہوندی باپ نو گلاں سنانے, ماں نو پریشان کرنے, تکے مارنے. بعد لوگ بیگمات پیچھے لگ کے ماں پہ انہوں گھروں کٹ چھڑ دینے. اللہ اللہ, اسی یہ نہیں آندے کہ بیگم پیچھے نہ لگ, 100 واری لگ, بلکہ لگنا ہی بیگم پیچھے چاہیے دا, کسی اور پیچھے نہیں جانا چاہیے دا. لیکن بیگم پیچھے لگن دا معنی اے نہیں کہ تم ماں پہ انہوں تکے مارنے شروع کر دے. اور بیگم تیری لے آندی کنے دسو؟ جنہ تینوں لیا کے دیتی مگر انہوں نے چل ہم تو ہی چھٹی کرو, ہم تو ہاں لیا دیتی ہے نا, ہم تو ہی چھٹی کرو, تو ہی نکل جاؤ کرو. سنو قرآن کی اندر آوازم دیئے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قولا کریما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. دعا فرماؤ اللہ سانو اس قرآن دا پیار نصیب فرما دے, ربا سانو قرآن دا فہم نصیب فرما دے. اللہ اعلان کی کر رہے نے, اللہ فرماندے نے تیرے رب نے فیصلہ فرما دیتا ہے. اللہ کا دا فیصلہ کر دیتا ہے, فرمایا تیرے رب نے حکم دے دیتا ہے, اللہ کا دا حکم دے دیتا ہے, فرمایا اللہ تعبدو الا ایاہ, حکم اے دیتا ہے کہ اللہ تو علاوہ کسے دی عبادت نہ کرے آجے, رب تو علاوہ کسے اگے متھا نہ ٹیکے آجے, اللہ تو علاوہ کسے دی پرستش نہ کرے آجے. تے دوجا حکم رب نے کی دیتا ہے, فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا. حقیقی رب تیرا اللہ, مجازی رب تیرے ماں باپ نے. حقیقی رب نال کسے نو شریک نہ بنائیے, اللہ دے نال کسے اور نو ساجی نہ بنائیے, اللہ دی عبادت
عبادت وچ کسے نو دوسرے نو شریک نہ کریے تے دوجا حق کنہ دے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنے والدین نال احسان کریے اپنے والدین نال حسن سلوک کریے اپنے والدین دے نال نیکی کریے اللہ اپنے والدین نال احسان کرندہ تو حکم سانو دے رہے ہیں عرشاں والیا احسان کیویں کرنا ہے آؤ احسان کرندہ طریقہ سکھنا ہے تے میرے اور تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان کو لو سکھ لو تھوڑی آواز اچھی کرے جڑے بڑے سپیکر نے انہاں دی تھوڑی آواز اچھی کرو نبی علیہ السلام دا فرمان ایک بندہ میرے پاک پیغمبر علیہ السلام کو لایا تے آ کے کی سوال کر دے آندے اللہ دے پیغمبر تسی آندے ہو والدین نال حسن سلوک کرو والدین دے نال اچھے طریقے نال پیش آؤ والدین دے نال احسن انداز نال پیش آؤ اللہ دے پیغمبر میرے والدین میرے تے ظلم کرتے ہیں اللہ دے نبی میرے والدین میرے نال زیادتی کرتے ہیں اللہ دے پیغمبر میرے والدین میری حق تلفی کرتے ہیں اللہ دے پیغمبر میرے والدین مینو پریشان کرتے ہیں عرشاں والے دے پیغمبر جی اے دسو میں اپنے ماں باپ نال کیویں دا سلوک کراں او میرے نال برا سلوک کرتے ہیں میرے نال ظلم کرتے ہیں میرے نال زیادتی کرتے ہیں تے انہیں ایک دفعہ سوال کیتا میرے پاک پیغمبر علیہ السلام نے 3 دفعہ جواب دیتا آپ فرماتے ہیں وَإِنْ ظَلَمَاهُ وَإِنْ ظَلَمَاهُ وَإِنْ ظَلَمَاهُ اگر تیرے ماں پہ ظلم کرن تو پھر بھی احسان کرنا ہے اگر تیرے ماں پہ زیادتی کرن تو پھر بھی احسان کرنا ہے اگر تیرے ماں پہ حق تلفی کرن تو پھر بھی احسان کرنا ہے اگر تیرے ماں باپ تیرے نال غلط پیش ہون تو پھر بھی احسان کرنا ہے فرمایا تینو اجازت نہیں تو اپنے ماں باپ دے ظلم دا جواب ظلم نال دے میں اپنے ماں باپ دی زیادتی دا جواب زیادتی نال دے میں اپنے والدین دی حق تلفی دا جواب حق تلفی دی صورت وچ دے میں تینو اجازت نہیں ہاں اگر وہ ظلم کرن گے اپنے رب کو لو پالیں گے اگر وہ زیادتی کرن گے اپنے رب کو لو بدلہ پان گے اگر او حق تلفی کرن گے اپنے رب کو لو بدلہ پان گے تو انہاں دے ظلم دا جواب ظلم نال نہیں دینا انہاں دی زیادتی دا جواب زیادتی نال نہیں دینا او ظلم کرتے جان تو احسان کرتا جا اللہ ملک ہی پوے گا فرمایا میں تیرے رزق وچ بھی برکتاں پا دیاں گا تیری عمر وچ بھی برکتاں پا دیاں گا میں تینوں اے دا بدلہ دوسرے پاسیوں دے دیاں گا اگر تم والدین دے نال حسن سلوک کردہ جائیں گا میں تینوں رزق چوکھا دیندہ جاواں گا اگر تو والدین نال حسن سلوک کردہ جائیں گا میں تیری عمر وچ برکت پا دیاں گا اگر تو والدین نال حسن سلوک کردہ جائیں گا میں معاشرے جو تیری عزت بنا دیاں گا اگر تو والدین نال حسن سلوک کردہ جائیں گا میں تیری اولاد نو تیرا تابعدار بنا دیاں گا اگر تو والدین نال حسن سلوک کردہ جائیں گا میں کئیاں آفتہ مصیبتاں تے تینوں بچا لواں گا اگر تو والدین نال حسن سلوک کردہ جائیں گا میں کل قیامت دی رسوائی تو تینوں بچا کے اپنی جنت دا داخلہ دے دیواں گا تو اپنے ماں باپ نال ظلم نہیں کرنا اپنے والدین نال زیادتی نہیں کرنی اللہ اور بھی کدرے اے حکم دیتا ہی فرمایا ہاں رب نے کئی مقامات مسئلہ سمجھایا ہے پہلا حق عرش والے رب دا دوسرا حق ماں باپ دا جے اللہ فرماندے نے وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ
احسانا وبذی القربى والیتامی والمساکین والجار ذی القربى والجار الجنب والصاحب بالجنب وابن السبیل وما ملکت ایمانکم ان اللہ لا يحب من کان مختالا فخورا۔ فرمایا اللہ ایک دی عبادت کریا جے او دے نال کسے نو شریک نہ بنایا جے۔ اب مسئلہ میں ایک سمجھان لگا، اکھاں تے کان کھول کے ذرا دھیان کریا جے، اپنے دل و دماغ میں جگہ دیا جے۔ اللہ فرماندے نے اللہ ایک دی عبادت کریا جے، اللہ نال کسے نو شریک نہ بنایا جے، اور والدین نال احسان کریا جے، اور قریبی رشتہ داراں نال احسان کریا جے، اور یتیماں نال احسان کریا جے، اور مسکیناں نال احسان کریا جے، اور مسافراں نال احسان کریا جے، اور اپنے پڑوسیاں نال احسان کریا جے، اپنے ہم اثر لوکاں نال احسان کریا جے، اپنے نال بیٹھن والیاں نال احسان کریا جے، اپنے نوکراں چاکراں نال احسان کریا جے، اپنے غلاماں لونڈیاں تے احسان کریا جے۔ ہن میں ایتھے ایک گل دھیان کروان لگا، توجہ فرمانا۔ کئیاں دے ماں پیو کول دوائی دے پیسے موجود نہیں، پر بار رشتہ داراں چ سخاوتاں کر دے، ماں پیو کول ضرورت پوری کرن دی رقم موجود نہیں، باہر اتیاں سخاوتاں دے چرچے نے، اور رب نے قریبی رشتہ داراں دا حق بیان کیتا ہے، یتیماں دا حق بیان کیتا ہے، مسکیناں دا حق بیان کیتا ہے، پڑوسیاں دا حق بیان کیتا ہے، مسافراں دا حق بیان کیتا ہے، ساریاں دا حق بیان کیتا ہے، پر انہاں ساریاں تو پہلا رب نے حق بیان کیتا ہے تے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ اور ماں پیو تیرے لوکاں کو لو منگن تے تو باہر جا کے سخاوتاں بیاں کرے، تو رشتہ داراں نو نوازے، تو گوانڈیاں نو نوازے، تو اپنے یاراں سجنا بیلیاں نو نوازے، تے ماں پیو کل دوائی لین دے پیسے بھی نہ ہون، اور تیریاں انہاں سخاوتاں نو رب تیرے منہ تے دے مارے گا۔ اینا سخاوتاں دا کوئی مل نہیں پہنا، جیڑا اصل حقدار ہے انہوں چھڑ کے تو اگا جا رہے ہیں۔ پہلا حق حقوق العباد دے وچوں اللہ دے حق تو بعد کدا حق ہے؟ ماں تے باپ دا، والدین دا۔ ایک آیا میرے پیغمبر علیہ السلام کو آکے اندر من احق بحسن صحابتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ سونیا میں اچھا سلوک کرنا چاہنا، سب تو پہلا کدے نال کرا؟ اللہ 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 اللہ۔ ایک گل میرے ذہن میں چاہیے، ہمیں کھلوتے ہیں آ گئی ہے۔ کچھ معاشرے دا اثر ہے کہ اولاداں ماں پیو تو دور ہو گئیاں، میڈیا دا کردار اولاداں نو والدین تو دور کر دیتا۔ کچھ غلطیاں ساڈیاں بھی ہوندیاں نے، جیڑی گل سچی ہوئے انہوں مننا چاہیے کہ نہیں؟ کچھ غلطیاں ساڈیاں بھی ہوندیاں نے۔ سب تو بڑی غلطی ساڈی ہے جویں دا سلوک اساں اپنے ماں پیو نال کرنا ہے، ساڈی اولاد نے ساڈے نال جیسا کرو گے ویسا بھرو گے۔ نمبر 2، ایک غلطی یہ بھی ہو سکتی ہے کہ اسی اپنی اولاد دا حق مار رہے ہوں، ٹھیک ہے شریعت نے آکھیا اولاد نو تو آکھ نہیں چکنی، پر دل وچ نفرت تے پیدا ہو ہی جاندی ہے نا۔ ایک انسان ہے، اس انسان دے نال پاویں ماں باپ ہی کیوں نہیں مسلسل زیادتی کرن، ظلم کرن، اور جنہ مرضی بٹ صاحب ان کو چیز ہی باہر ہی رکھ لیا جائے، سارے لوگوں کا دھیان ہی تو ہو جاندے۔ ہاں جی توجہ میرے ال فرماؤ، جنہ مرضی اور شریعت دے تابع رہ کے اپنے آپ نو والدین دا فرما بردار بنان دی کوشش کرے، پر جدوں نیکی کرے تے والدین اگوں اودے نال ظلم کرن تے سرکشی دے اثرات پیدا ہو سکتے ہیں کہ نہیں ہو سکتے؟ یہ دے وجہ قصوروار کون ہے؟
یارو اگر اولاد نو اللہ نے اینا میرا مطلب ہے حکم سخت دیتا ہے تے والدین دا بھی تے کوئی حق ہے کہ کوئی نہیں؟ اور ماں باپ نو بھی کچھ سوچنا چاہیے کہ نہیں؟ ایک کیس میرے کو اکثر اور ہو رہے مینو تے انج لگتا ہے جی میں ہو رہے ہر گھر دی یہی کہانی ہے جنہیں کو میں ہون تک کیس سن چکے ہیں نا مینو تے انج لگتا ہے جی میں ہر گھر دی ہو رہے یہی کہانی ہے اور سب تو وڈا ہے سبب اولاد نو والدین دے خلاف کرن دا اور کردے کون نے؟ والدین آپ ہی۔ کیڑا سبب ہے؟ ونڈی وچ کانی ونڈ کانی کرنی، ایک پتر نو دتا دوجے نو نہ دتا، ایک نو چوکھا دے چھڑیا دوجے نو تھوڑا دتا، یا سارا کچھ پترا نو دتا تیاں نو نہ دتا۔ اور چلو او شریعت پڑھیاں تیاں پابند ہو جان گیاں سا ماں پیو کے آنکھ نہیں چکنی کنی کو دیر، اور جدو بھکھیاں مردیاں ہون گیاں تے انہاں نو پتا ہوئے گا ساڈا حق ساڈا بھرا کھا رہا ہے، اس بھرا نو بہن دا حق کنے دیتا؟ اللہ سانو اس پاسے بھی دھیان کرن دی توفیق عطا فرمائے۔ اسی یہ دے شکوہ کرنے اولاداں بڑیاں خراب ہو گئیاں نے، کیا انہاں نو خراب کرن وچ ساڈا کوئی کردار تے نہیں؟ کیا ساڈا کوئی مسئلہ انہاں نو ساڈے خلاف کرن وچ کوئی کردار ادا تے نہیں کر رہا؟ اگر والدین دے حقوق نے تے اولاد دے بھی حقوق نے، اگر اولاد نو رب نے پوچھنے تے والدین نو بھی پوچھنے۔ حضرات توجہ فرماؤ، بڑے بڑے مذہبی گھرانے دیاں کہانیاں نے بیٹیاں نو جائیداد تو محروم کرن دیاں، بڑے بڑے مذہبی گھرانے دیاں کہانیاں نے ایک پتر نو دے کے دوجیاں نو فارغ کرن دیاں، بڑے بڑے مذہبی گھرانے دیاں کہانیاں نے کہ بچیاں نو آکھیا جاندا ہے تسی چونکہ کماندیاں نہیں کماندے پتر نے لہذا سارا کچھ پتراں دا ہے، تانوں اسی ویاہ چھڑیے ہی بڑا وڈا تواڈے تے احسان اسی کرنے ہیں ویاہ چھڑن دا۔ اللہ اللہ، اور جے تو اے احسان سمجھنا ہے تے قرآن میں جڑا رب نے بچیاں دا بہناں دا بیٹیاں دا وراثت جے حصہ بیان کیتا ہے او حکم کتھے جائے گا؟ وَلِلنِّسَاءِ نَصِيبٌ مِّمَّا تَرَكَ الْوَالِدَانِ، اللہ فرماندے نے عورتاں دا بھی ورثے وچ حصہ ہے، باپ دی وراثت وچ بیٹی دا بھی حصہ ہے۔ وہ تو حصہ ماری انہیں حق ماری انہیں تے آنا ہے کہ میری اولاد میری فرما بردار رہے۔ اللہ اللہ، ضمناً وچ بات آ گئی ہے میں کر چھڑیے، اچانک میرے ذہن وچ اللہ نے پائی کہ اے بھی تے پتہ کریے کہ اولاد کیوں خلاف ہوندی ہے۔ بہرحال گل اوتھے ہی ہے، پاویں ماں پیو جنہ مرضی ظلم کرن، پاویں ماں باپ جنی مرضی زیادتی کرن، پاویں والدین جنہ مرضی حق تلفی کرن، اولاد اونا دے گلے نو ہاتھ پا سکدی، اونا اگے اچھا بول سکدی، اونا دی نافرمانی کر سکدی نہیں۔ اگر وہ ظلم کر دینے تے اللہ کو لو پان گئے انشاءاللہ، لیکن اولاد دا حق ہے کہ والدین دے سامنے اچھی آواز بھی نہیں کڑنی۔ میں حدیث سنا لگا سا، میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولے کون والا آیا آکے اندر من احق بے حسن صحابتی، اللہ دے رسول میں حسن سلوک کرنا چاہنا، میں سب تو پہلا کدے نال کراں؟ اللہ دے نبی سب تو پہلا میرے ذمہ کدا حق ہے؟ تے نبی پاک علیہ السلام جواب کی دیں دن ہے، آپ فرمان دن ہے سو امو کا، تیری ماں دا حق ہے۔ اندے اللہ دے نبی سم من، دوسرے نمبر تے کدا حق ہے؟ آپ فرمان دن ہے سم امو کا، پھر تیری ماں دا حق ہے۔ اندے سونیا سم من، پھر کدا حق ہے؟ نبی پاک فرمان دن ہے سم امو کا، پھر تیری ماں دا حق ہے۔ اندے سونیا سم من، پھر کدا حق ہے؟ آپ فرمان دنے سم ابا کا، پھر تیرے باپ دا حق ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے پہلے
حق بیان فرمائے نے تے ماں باپ دے بیان فرمائے نے اس نے سلوک کرنا ہی تے ماں باپ نل کر نیکی کرنی ہے تے والدین نل کر اچھا سلوک کرنا ہی تے والدین نل کر فرما برداری کرنی ہے تے والدین دی کر اور میرے پاک پیغمبر علیہ السلام نے والدین دا اینا حق بیان فرمایا ہے کہ میرے تے تواڈے پیغمبر علیہ السلام دی ایک بیوی ہے حضرت ام حبیبہ کہو رضی اللہ تعالی عنہا اینا دے کر دے اندر اینا دی والدہ آ جاندیاں نے اور اے والدہ کون ہے والدہ مسلمان نہیں والدہ جیڑی ہے نا اے حضرت اسماء بنت ابی بکر دی روایت ہے بخاری مسلم دے اندر موجود ہے حضرت اسماء بنت ابی بکر اینا دی والدہ اینا دے کر دے اندر آمدی ہے تے حضرت اسماء دی والدہ حال مسلمان نہیں ہوئی حال مشرک ہے شرک کرنے والی عورت ہے نبی علیہ السلام دے کول حضرت اسماء آ جاندیاں نے اللہ دے پیغمبر ایک مسئلہ تے منہ دسو اے پوچھ اسماء کی مسئلہ پوچھنی ہے فرمایا ان امی قدمت علیہ وہی راغبت افاصلہا قال نعم سلیہا ہم یعنی اللہ دے نبی میری ماں آئی ہے مشرکہ ماں ہے کافرہ ماں ہے اللہ دے پیغمبر او چاندی ہے کہ میں او دنال کچھ صلہ رحمی کراں او دا خیال کراں او نو کچھ مال دے ماں او دیاں ضرورتاں پوریاں کراں اللہ دے نبی پر او مشرک ہے کافر ہے او میرے کل کچھ لین واسطے آئی ہے اللہ دے نبی میرے واسطے کی حکم ہے آیا اپنی ماں مشرکہ نال صلہ رحمی کراں کہ نہ کراں اپنی مشرکہ ماں دے نال میں اچھا سلوک کراں کہ نہ کراں کہ انہوں واپس بھیج دے ہاں تے نبی علیہ السلام کو جواب دین دے نے آپ فرمان دے نے نعم سلیہا اے اسماء جیڑی تیری ماں ہے پاویں مشرک ہے تیرے واسطے حکم ہے یہ اپنی مشرکہ ماں نال بھی صلہ رحمی کر اپنی مشرکہ ماں دی بھی خدمت کر اپنے مشرکہ ماں دے نال بھی اچھا سلوک کر اپنی مشرکہ ماں نو بھی خرچہ دے اپنی مشرکہ ماں دے نال بھی اچھے طریقے نال پیش آ اے تے حضرت اسماء بنت ابی بکر دا واقعہ ہے حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہا نبی علیہ السلام دی زوجہ مطہرہ نے انہاں دی والدہ بھی حالت شرک دے اندر ہے حال مسلمان نہیں ہوئی اے بھی آ جاندی ہے تے حضرت ام حبیبہ نے دروازہ ہی نہیں کھولیا آکن لگیاں اماں پہلا میں نبی پاک علیہ السلام کو مسئلہ پوچھاں گی پھر میں تیرے واسطے دروازہ کھولاں گی میرے گھر وچ جیڑا بستر ہے وہ بڑا پاک ہے میرے گھر وچ جیڑا بستر ہے وہ بڑا پاک بستر ہے کدا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم میں اس بستر تے تینوں بٹھا نہیں سکتی تم مشرکائیں اے میری ماں میں تینوں اپنے گھر دے اندر اس بابرکت بستر تے نہیں بٹھا سکتی نبی پاک کل پیغام پہ جیا اللہ دے نبی تو آڈی بیوی ام حبیبہ کہندی ہے کہ میری مشرکہ ماں آئی ہے میں او دے دروازہ نہیں کھولیا سونے اجازت دیو گے تے کھلے گا نہ دیو گے تے نہیں کھلے گا نبی علیہ السلام نے فرمایا پیغام دیو ام حبیبہ دروازہ کھول اپنی ماں نو اندر بلا اندر بیٹھا کھانا کھلا پانی پلا او دے نال صلہ رحمی کر اچھا سلوک کر او دی خدمت کر پاویں او مشرکہ تے کافر ہے پر تیرے لئی حکم ہے یہ کہ تو اپنی ماں نال اچھا سلوک کر اے تے حدیث سنائیے قرآن سن لو قرآن اللہ نے جتھے حضرت لقمان دا واقعہ بیان کیتا ہے نا لقمان بابے نے اپنے پتر نو وصیتاں نصیحتاں کیتیاں تے او دے وچوں ایک حکم کی دیتا اللہ فرماندے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ دھیان کرے آجے اوے اے تے اونا دی گل ہو رہی ہے جنہ دے ماں پیو مشرک تھے کافر نے تے تواڈے ماں پیو کی نے اور دسیا جے مسلمان نے نا تے تسی کیویں دا سلوک کر دے ہو اپنے ماں پیو نال ایتھے تے مشرکان دی گل ویکھو مشرک ماں باپ آ جان اونا نال بھی اولاد نے صلہ رحمی کرنی تے جدے ماں پیو 5 ویلے دے نمازی ہون تہجد گزار ہون
اللہ دے فرما بردار ہون. ہائے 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 اوے او ماں باپ بھی نے تے ولی اللہ بھی نے. تے اونا آگے جدو تو گلا پھاڑ پھاڑ کے بولنا تینوں شرم نہیں ہوندی؟ رب دے ولیاں دی توہین کرنا ایڈا بد نصیب ہے. بھائی مین صاحب تسی بھی یہو جے پاگل کئی ویکھے ہونے نے. گھر ولی اللہ دو موجود نے. گھر کنے ولی اللہ؟ دو. گھر دو پیر موجود نے. گھر دو مستجاب الدعوات موجود نے جنہ دیاں دعاواں اللہ قبول کردا ہے. ہائے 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 اے انہاں دوں گھر دے ولیاں پیرانوں بزرگانوں نیکانوں چھڈ کے نا ملتان جا رہا ہے. کی کرن؟ میں بابے انہاں کول دعا کروان جا رہا ہاں. بدبختہ. اور جنوں گھروں دعا نہیں لبھی انہوں ملتانوں لب جائے گی؟ کدی نہیں لبے گی. اور جنوں ماں پیو نے ٹھکرا دیتا تو ملتان چھڑ کے سیون شریف ہی ٹر جا تینوں کوئی خیر پہنی نہیں. تو ماں پیو دا ٹھکرایا ہوئے ہیں. تینوں ماں پیو نے تھکا دے دیتے اپنے دل وچوں. تینوں کی لبنا ہے؟ تو بیت اللہ دا گلاب بھی جا کے پھڑ لیتے ککھ نہیں ہو لبنا. کیوں؟ تسی آکھو کہ بیت اللہ دا گلاب ہو لے گلاں کوئی اپنے کو تھوڑی اسی کرنے ہیں. میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے رضا الرب فی رضا الوالد وسخط الرب فی سخط الوالد. رب دی رضا باپ دی رضا وچے، رب دی ناراضگی باپ دی ناراضگی وچے. لے پیو نو ناراض کر کے جا کے کعبے دا گلاب پھڑ کے آخی یا اللہ مینوں معاف کر دے. بشرطے کہ باپ حق دے ہوئے. اے بھی نال شرط ہے باپ حق دے وے تو باپ نو ناراض کر کے جا کے اللہ دی چگاٹ پھاڑا آخ اللہ میرے تے راضی ہو جا. اللہ نے آکھیا جب تک تیرا پیو ناراض ہے میں بھی ناراض. ایتھے تے گل ہی میرے رب نے مکا دیتی ہے. اور تو پیو نو گھر چھڑ گئے گھر دا ولی چھڑ کے میں آزاد کشمیر جا رہا ہوں اتھے میرے پیر رہندے نے. اور بدبختہ گھر دے پیر وال دھیان کر گھر دے ولی وال دھیان کر جدے دل وچوں نکلی ہاں بھی اللہ قبول فرما لیندا ہے. ماں جدو اولاد دی خاطر دکھ نل آہ کر دیئے نا رب وہ بھی قبول فرما لیندا ہے. تے تو گھر دے ولی چھڑ کے تے باہر در در دیاں ٹھوکراں کھا رہے ہیں. گھر دے پیر چھڑ کے باہر جا کے عزتاں لٹا رہے ہیں. اللہ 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 اللہ. آج دیکھو میں قرآن سنان لگا. اللہ فرماندے نے باب لقمان نے اپنے پتر نو نصیحت کی تھی وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ وَإِنْ جَاهَدَاكَ عَلَىٰ أَن تُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ علم فلا تطعهما وصاحبهما في الدنيا معروفا واتبع سبيل من أناب إلي ثم إلي مرجعكم فأنبئكم بما كنتم تعملون. اللہ فرماندے نے ایسا انسان نو حکم دیتا ہے اپنی ماں نال احسان کر اپنے ماں باپ نال اس نے سلوک کر. تیری ماں نے تینو 9 مہینے تکلیفاں نال اپنے پیٹ وچ برداشت کیتا ہے پھر تو دنیا تے آ گیا ہاں. رب تیری ماں نے 2 سال تینو اپنا دودھ پلایا ہے اس تو بعد تیریاں ساریاں آرام دا خیال تیرا رکھیا ہے. تیرے ماں پیو تیرے باپ نے محنتاں مزدوریاں کر کے تینو کما
کے لیا کے کھوایا ہے۔ او انسان رب تینوں کہندا ہے انشکر لی والی والدی کا، پہلا شکر میرا کر میں تینوں پیدا کیتا ہے، دوجا شکر ماں پیو دا کر جنہ جمن تو بعد تینوں تکلیفاں نال پالیا تے جوان کیتا ہے، پہلا شکر میرا ادا کر، پھر اپنے ماں باپ دا شکر ادا کر۔ اللہ جے میرے ماں باپ بے ایمان ہون، کافر ہون، مشرک ہون، یہودی ہون، نصرانی ہون، مجوسی ہون، زانی ہون، بدکار ہون، چور ہون، ڈاکو ہون، اللہ ظالم ہون، میں کی کرہاں؟ اور مایا وَإِن جَاهَدَاكَ عَلَىٰ أَن تُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا وَصَاحِبْهُمَا فِي الدُّنْيَا مَعْرُوفًا۔ فرمایا اگر تیرے ماں پیو تینوں شرک کرن دا حکم دین، اگر تیرے ماں باپ تینوں ظلم کرن دا حکم دین، اگر تیرے ماں باپ تینوں شریعت دے خلاف چلن دا حکم دین، اگر تیرے ماں باپ تینوں بدعتاں کرن دا حکم دین، اگر تیرے ماں باپ کتاب و سنت دی مخالفت دا حکم دین، فلا تطعہما، چونکہ اوتھے گل میری آ جانی ہے، تم میری نافرمانی نہیں کرنی، والدین دی غلط کم وچ اطاعت نہیں کرنی، والدین دی غلط کم وچ فرما برداری نہیں کیتی کرنی۔ اللہ پھر والدین تو چونکہ میرے مشرک نے، کافر نے، بے ایمان نے، پھر میں انہاں نوں ملدا ہی نہیں، انہاں نوں جناب انہاں دی خدمت ہی نہیں کردا، دور ہو جانا۔ فرمایا نہیں، پاویں تیرے والدین مشرک نے، جیڑے کم وچ غلط کم دا حکم دین او کم نہیں کرنا، تے باقی دنیا دے جڑے معاملے نے وَصَاحِبُهُمَا فِي الدُّنْيَا مَعْرُوفًا، دنیا دے معاملے دے اندر انہاں دی خدمت کرن وچ کمی نہیں آن دینی۔ مشرک ماں باپ دی بھی خدمت وچ کمی نہیں آن دینی، ہاں انہاں دی گل من کے اللہ دی نافرمانی نہیں کرنی، باقی انہاں دے حق وچ کمی نہیں آن دینی۔ مشرک تے کافر ماں باپ دا بھی اینا اللہ نے حق رکھے ہے، تے جڑے مومن تے مسلمان ماں باپ ہون انہاں دا کنہ کو حق ہوئے گا۔ اللہ اللہ، میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایک واقعہ بیان کیتا، آویخ والدین نال کسے ویلے سلوک چنگا کیتا ہوئے تے اللہ مول دنیا چ بھی پا لیندے۔ صحیح بخاری میں جو واقعہ موجود ہے، بڑا مشہور ہے۔ 3 بندے بنی اسرائیل دے سفر دے اندر نکلے، پہاڑی علاقہ سفر کردے جا رہے نے، بدل بن گئے، طوفان آ گیا، بارش وسن لگ پئی۔ انہاں تنہاں نے کی کیتا؟ فٹافٹ ایک غار لبھی تے غار وچ داخل ہو گئے، تے غار وچ داخل ہوئے، اللہ دی قدرت ہنیری بڑی تیز سی، اتو پتھر وڈا سارا ڈگیا تے غار دا منہ بند ہو گیا۔ انہوں نے تنہاں بڑا زور لایا، طاقت اپنی پوری وکھائی، پر پتھر اپنی تھاں تو ہلیا نہیں۔ تنے ہے نیک سن، نبی اپنے دے پیروکار سن، اللہ نو منن والے سن، یہ تو زور لا بیٹھے نا تے پتھر نہ ہی لیا، تے آکھن لگے ہن انج کریے، مرتے پتہ نہیں جانا ہی ہے، ہوا آنی بند ہو گئی، روشنی ہونی بند ہو گئی، پتھر ہلدا نہیں، تے ہن مرنا ہی مرنا ہے، تے چلو رب نو یاد کریے، اللہ نو یاد کریے، ہو سکتا ہے اللہ کو ساڑھے نکلن دا کو راہ پیدا فرما دے۔ لو جی ہن تین ہی شروع ہوئے، آکھن لگے انج کرو کوئی ایسا عمل یاد کرو جیڑا صرف اللہ واسطے کیتا ہوئے۔ کیوں بھائی اینا مجمع بیٹھا ہے، میں تو انو کہنا کوئی تواڈے کول ایسا عمل ہے جیڑا صرف تساں اللہ واسطے کیتا ہوئے، کسے مشکل ویلے پیش کر سکو؟ ساڑھے تے عملاں چ بھی کھوٹ ہے بابا جی، اسی تے نمازاں بھی پڑھنے آتے لوکاں واسطے۔ کوئی ایک عمل ایسا کر لے جڑا صرف اللہ واسطے ہوئے، تو سم بڑے کیتے ان کو جو مینوں نہیں دس دے، اللہ قبول فرما لوے، جے نہیں تے اللہ کرن دی توفیق عطا فرمائے۔ حالے ویلا جے کر لو فٹافٹ،
پتہ نہیں کیڑے لے اس عمل دی ضرورت پہ جائے جیڑا صرف اللہ واسطے ہوئے، کوئی او دے وچ رلا نہ ہوئے۔ ہن تینے لگے اپنا اپنا عمل یاد کرن۔ ایک بولیا آندا اللہ میں ایک عمل صرف تیرے واسطے کیتا ہے۔ کیڑا کیتا ہی وہی عمل؟ آندا یا اللہ ایک مزدور میں لگایا، محنت کر رہا سی، میں انہوں دی وقت تے مزدوریاں دیندا جا رہا، ایک دن میرے نال او دا جھگڑا ہو گیا، جھگڑے وچ غصے وچ آ کے اپنی مزدوری چھڈ کے تے ٹر گیا۔ اللہ میں او دی مزدوری ماری نہیں، میں او دا حق ماریا نہیں، میں او دے پیسیاں دیاں بکریاں خرید لیاں۔ اللہ او بکریاں ودنیاں شروع ہو گئیاں، سال بسال بکریاں ودیاں جا رہیاں نے، بڑا اجڑ بن گیا۔ اللہ میں انہاں نو سامبن واسطے ملازم غلام رکھ لیا، اللہ انہاں نو بنن واسطے میں واڑا بنا لیا۔ یہ سارا کچھ میں او دی مزدوری دے پیسیاں تو ہی کردا گیا۔ ایک ویلا آیا، او بندہ پھر میرے کول آیا، آ کے آندا ہے اے چودھری تیرے کول میری اینی کو مزدوری ہے، اگر تو مینوں دے چھڑے تے میرے تے مشکل ویلا آ گیا ہے، ہو سکتا ہے میری ضرورت پوری ہو جائے۔ وہ آکھن لگا ہاں ہاں کیوں نہیں، میں تیرا حق نہیں ماراں گا، آج جنیاں بکریاں نے آ غلام ہے، آ سارا مال تیرا جا لے جا۔ آندا چودھری میرے نہ مذاق نہ کر، میں ماڑا بندہ ماں، تو میرے نہ مذاق پیا کرنا ہے؟ آکھن لگا اے مذاق نہیں، میں تیرے پیسیاں دیاں بکریاں خریدیاں جدا آج اجڑ بن گیا ہے، اے ساریاں تیریاں نے لے جا۔ اللہ میں سارا کو جنہوں دے چھڑیا، اللہ صرف تیرے لئے یہ کم کیتا جے قبول ہے تے اللہ آج نجات عطا فرما دے۔ نبی پاک فرماندے نے اینی دعاؤں نے کیتی نا تے پتھر ہل پیا، پتھر ہل پیا، کوئی ہوا اندر آن لگ پئی، روشنی اندر آن لگ پئی۔ انہاں کہا لوی گل بن جائے گی۔ ہن دوجا بولیا آندے اللہ میں ایک عورت دے نال غلط تعلقات قائم کیتے، انہوں میں بدکاری واسطے بلایا، انہوں پیسیاں دی ضرورت سی، مینوں اس عورت دی ضرورت سی، اللہ میں انہوں بلایا جدو میرے کول آ گئی، اسی بدکاری کرن لگے تے اس بی بی نے آکھیا اللہ دیا بندیا رب کولو ڈر جا، میں لچار تے بے بسا، میری بے بسی دا فائدہ نہ اٹھا، اللہ میں نو تیرا ڈر آ گیا، میں تیری رضا دی خاطر اللہ انہوں پیسے دے دیتے، بدکاری تو بعد آ گیا، اللہ صرف تیرے واسطے کم کیتا، اگر تیرے دربار وچ قبول ہے تے اللہ نجات دے دے۔ پتھر ہور ہلیا، راہ ہور بن گیا، پر حالے باہر نکلن نو تھا نہیں بنیا۔ ہن تیسرا بولیا آندے اللہ میریاں بکریاں سن، میں بکریاں چران جانا، شام نو جدو واپس آنا، دودھ بکریاں دا چونا تے ساریاں تو پہلا اپنی ماں تے اپنے پیو نو پلانا، پھر اپنی اولاد نو اپنے بیوی بچیاں نو پلانا۔ ایک راتی میں لیٹ ہو گیا، وقت زیادہ گزر گیا، میں تھوڑا دور بکریاں چران چلا گیا، اللہ جدو میں واپس پہنچیا، میرے واپس آن تک ماں پیو سو چکے سن، اماں ابا سو چکے سن، اللہ میں بکریاں دا دودھ چویا، میں پھر بھی بچیاں نو نہیں پلایا، اللہ میں پیالے لے کے تے اپنے ماں باپ دے سرانے کھلو گیا، انہاں نو میں جگایا بھی نہیں، انہاں دے آرام دے اندر خلل نہ پہ جائے، اللہ میں پیالے لے کے تے کھلو گیا، آپ ہی جاگن گے تے میں پیش کر دے مانگا، اللہ میرے چھوٹے چھوٹے بچے میرے پیروں میں روندے پلک دے سونگ ہے، اللہ میری بیوی میرے انتظار دے اندر سو گئی، میں بچیاں نو دودھ نہیں دیتا، اللہ بیوی نو نہیں دیتا، اللہ آپ نہیں پیتا، میں ماں باپ دے اٹھن دا انتظار کرتا رہا، حتیٰ کہ رات دا پچھلا پیر شروع ہو گیا، ماں پیو اپنے ویلے نلا پئی جاگے، اللہ جی دو جاگے، میں پہلا انہاں نو دودھ پیش کیتا، پھر اپنے بچیاں نو پلایا، اللہ میں عمل صرف تیرے واسطے کیتا، اللہ جے قبول ہے تے سانو نجات دے دے۔ نبی پاک فرماندے نے اے دی دعا وچ کنے کو طاقت سی، اتلو دعا کیتی اتلو پتھر تھلے سرک گیا، غار دا منہ آزاد ہو گیا۔ اور ویکھیا ہی ماں پیو دی خدمت وچ کنے کو طاقت ہے،
ایک ولی ہویا جریج، اللہ اللہ، اے پرانے دور دے ولی گھر چھڈ کے نا تے جنگلاں میں جا کے کٹہرا ایک بنا کے نا کٹیا جیا خیمہ بنا کے اتھے اللہ دی عبادت کردے ہوندے سن۔ سانو نبی پاک نے ایدہ حکم نہیں دیتا، سانو سونے مصطفیٰ نے آکھیا ہے گھر رہ کے بیوی بچیاں چ ماں پیو دے کول اللہ دی عبادت کرو، جنی کرو گے اللہ قبول فرما لوے گا۔ پچھلے دور دے اندر ولیاں نو اللہ دی عبادت کرنا سے بیوی بچے چھڈ کے باہر جنگلہ جانا پیندا سی۔ سانو ساڈے سونے نے آکھیا تسی بیوی بچیاں نو حلال کما کے کھواؤ، تسی پھر بھی ولی اللہ ہو۔ اور جیڑا حلال کما کے کھواندا بندہ مسلمان ہوے او کی ہے؟ بولو اچھی بولو، ولی اللہ ہے۔ ولی اللہ دے سر تے کوئی سنگ نہیں اگے ہوندے، یا ولی اللہ نو کوئی میرا مطلب وکری شے نہیں لگی ہوندی کہ پہچانیا جائے آ ولی اللہ ہے۔ اوے حلال کما کے کھان والا تے کھوان والا جے مسلمان ہے تے بولو کی ہے؟ ولی اللہ۔ اے ولی اللہ باہر چلا گیا تے ایک دن ماں دا دل کیتا میں اپنے پتر نو مل کے آواں۔ ماں گئی دروازے تے جا کے دستک دیتی، آواز ماری وے جریج، تے جریج نماز پہ پڑھ دے، نفلی نماز۔ آندہ اللہ ایک پاسے تیری نماز ہے ایک پاسے ماں ہے، اللہ ہن کی کرا؟ دل وچ خیال آیا چل ماں نو پھر مل لاں گا، نماز پہلا پوری کر لو۔ ماں دروازے تے کھلو کھلو کے واپس ٹر گئی، ولی نماز پڑھدا رہ گیا۔ پھر دوسرا دن ہویا، ماں پھر ملن پتر نو آ گئی۔ اللہ اللہ، آج اللہ دی قسم کئی میں ایسے بے حیات بے شرم ویکھے نے جنہ دے ماں پیو آ کے دروازے تے دستک دیندے نے نا تے اندر ملازم نو آندا کہہ دو وہ گھر نہیں ہے۔ اور تیرا بیڑا ہی غرق ہو گیا، تو رب دی رحمت نو اپنے بوئے تو تکا مار چھڑے، تو اپنی تباہی دا انتظار کر کدوں برباد ہونے۔ دروازے تے دستک دیتی، وے جریج، جریج نے پھر نماز نہیں تھی ہے۔ اے سجے ولی اللہ اے جی جیڑے ہر ویلے کی کردے سن نمازاں، تے آج دے ولی اللہ کوٹ کوٹ پیتیاں تے رب نال گلاں کیتیاں۔ آج دے ولی اللہ جڑے توں لئی پھرنا نا سوٹے لان والے ولی اللہ، پنگاں پین والے ولی اللہ تے سطر اپنے لا کے ننگے پھرن والے ولی اللہ۔ کئی ولی اللہ ایسے جے جنہ دے پیچھے سارے شہر دے کتے لگے نے، او کتیاں والا ولی اللہ جے مر گیا ہے، ہاں کتیاں نہیں سرکار۔ ایتھے بڑے بڑے جے جڑے جا کے انہوں بھی سجدے کرنے والے نے، انا للہ و انا الیہ۔ ہوئے ہو جے ولی اللہ توں لئی پھرنا ہے چوڑے چمار ولی اللہ، اے نہیں ہو ولی اللہ، اے ولی الشیطان نے، ولی الرحمن اینی جڑے دنے بھی نمازاں پڑھتے نے تے راتی بھی نمازاں پڑھتے ہیں۔ اے پھر نماز پہ پڑھ دے، پھر ماں نے پھر انتظار کیتا، پتر نے دروازہ نہیں کھولیا، نماز پڑھ رہے ہے، آندہ ماں نو پھر مل لاں گا نماز پوری کر لاں۔ ماں ٹر گئی، تیجے دن پھر آ گئی، پھر دروازے تے دستک دیتی، پتر پھر پیا نماز پڑھتے تے ماں ہن جانتی نا کہ گل کہہ گئی، آندھی ہے وے جریج میں نو 3 دن ہو گیا تیرے کو لاؤندے ہاں پر تو دروازہ نہیں کھولیا۔ ہن ماں نو تے نہیں پتا کہ پتر اندر نماز پیا پڑھدا ہے، ماں نو تے غصہ آ گیا، انہیں کہا 3 دن ہو گئے پر تو بوا نہیں کھولیا، میں 3 دن تینوں ملن واسطے آندی رہی، جا تینوں اونی دیر تک موت نہ آئے جب تک کسے بدکار دا چہرہ نہ ویکھ لوے۔ ماں ٹر گئی، دیہاڑے 4 لنگے تے فوجی آ گئے، انہاں آ کے ولی اللہ نو پوچھیا نہیں کہ جناب کی پہ کرتے ہو، انہاں کٹیا ٹھا دیتی، خیمہ ٹیک دیتا، ایدہ مکان گرا دیتا، تے ولی اللہ نو ہاتھ کڑی لائی تے لئی جان۔ ولی اللہ آندہ ہے او میرا قصور تے دسو میں کیتا کیے؟ آندے نے قصور تینوں قاضی دسے گا، اسی تے تینوں گرفتار کرنا آیا۔ اللہ اللہ، اے ہن لے گئے قاضی دے سامنے پیش کر دیتا، جی قاضی صاحب میرا جرم کیے، میرا قصور کیے۔ ایتلو ایک بی بی آ گئی، آ کے آندھی ہے
قاضی صاحب ہے جڑا میری گود وچ بچہ ہے اے جریج دا ہے، انہیں میرے نہ بدکاری کی تھی، یہ بچہ پیدا ہویا ہے۔ اللہ علم ولی نو اپنی ماں دی دعا یاد آ گئی، ولی نو ماں یاد آ گئی۔ میری ماں نے آکھیا سی تینوں موت نہ آئے جب تک تو کسے بدکار عورت دا چہرہ نہ ویکھ لیں۔ حج رب نے وکھا دیتا ہے، ولی ساری گل سمجھ گیا۔ قاضی نو آندا قاضی جی مینوں تھوڑا جا ٹائم دیو، وقت دیو۔ انہاں کیا کی کرنا ہے؟ 2 رکعتاں پڑھنی ہیں، کوئی گل نہیں پڑھ لو، فیصلہ کرنا ہے تہاڈا، بڑے تسی ولی اللہ بنے پھرتے ہو۔ انہیں وضو کیتا، اللہ آگے کھلو گیا، 2 رکعت نماز پڑھی، اللہ کو دعا کی تھی، رب نے دے دل وچ گل پائی، اے اٹھیا، اٹھ کے بچے دے قریب گیا، بچے دے سر تے یا سینے تے ہاتھ رکھیا تے آکھن لگیا اللہ دے حکم نال بول کے دس تیرا باپ کون ہے۔ میرے نبی فرماندے نے جڑے بچے ماں دی گود وچ بولے نے انہاں چو ایک بچہ ہے بھی ہے، اے بول پیا تے آندا ہے میرا باپ جریج نہیں بلکہ فلانا بکریاں دا چروا ہے۔ جدو بچہ بولیا تے سارے قاضی کی تے جج کی ہاتھ جوڑ کھلوتے آندے نے ولی جی اسی سونے دا محل بنا دینے ہاں، اسی چاندی دا محل بنا دینے ہاں، اسی مضبوط قلعہ بنا دینے ہاں، سانو معاف کر دے ہو۔ آکھن لگا مینوں محل دی ضرورت نہیں، مینوں میری کٹیا ہی بنا دے ہو، مینوں سمجھ آ گئی ہے میں اپنی ماں لئی بوا نہیں سی کھولیا جن نے مینوں اج دن وکھا دیتا ہے۔ آئی ماں پیو دے نال اللہ دیاں کنیاں رحمتاں واسطیاں نے، تے جے ماں پیو نو منہ موڑے گا تے ویکھ پھر حال کی ہوندا ہے، انجام کی ہوندا ہے۔ ایک بندہ آیا آ کے آندا سونیا میری ماں فوت ہو گئی ہے، تسی آندے ہو ماں پیو نال اس نے سلوک کرو، فلانی شے لبے گی فلانی شے لبے گی۔ اللہ دے نبی میرا بھی دل کردا ہے میں بھی اپنی ماں دے نال اچھا سلوک کراں، پر میری تے ماں فوت ہو گئی ہے۔ نبی پاک فرماندے نے او خالہ ہے ہی کی ہے ہی خالہ۔ ہائے ہائے کئی ایسے نے جڑے ماں دے پچھلیاں نو انسان ہی نہیں سمجھتے، چھڈو ماں مر گئی ہے پچھلے جان خسمہ دا سر کھان، او خالہ ہے ہی جی۔ اللہ دے نبی خالہ ہے، فرمایا جا خالہ نال حسن سلوک کر، اللہ ماں نال حسن سلوک دا اجر عطا فرمائے گا۔ ایک بندہ آیا اندہ سونیا تو ساکھیا باپ دا بڑا قدر و قیمت ہے، میرا تے باپ ہی فوت ہو گیا ہے۔ فرمایا کو باپ دا یار ہے ہی، کو سجن، کو باپ دا بیلی بڑا پیار والا، یہ اللہ دے نبی ہے۔ فرمایا جا اپنے باپ دے دوست نال صلہ رحمی کر، اللہ پیو نال صلہ رحمی دا اجر عطا فرمائے گا۔ اوے ہن باپ دے یار نال صلہ رحمی کریاں اجر اینا لبدا ہوئے تے باپ دے بھرا نال صلہ رحمی کریاں کنا کو اجر لبے گا۔ اور چاچیاں تایاں نو شریکہ سمجھ کے تے مرن جیون مکان والے ہو، اے ساڈا شریک ہے، کنے بنایا شریکہ؟ آپ ہی بناندہ پھرنے بدبختہ، رب نے تے تیرے رشتہ دار بنائے سن، رب نے تے تیرے قریبی بنائے سن۔ آؤ ماں پیو دی قدر کرنا سکھو، اے نعمت ایک باری ٹر گئی پھر لبنی نہیں جی لبنی، کیوں جی لب سکتی؟ اس نعمت دی قدر کرو۔ نبی علیہ السلام صحیح مسلم دی روایت ہے، نبی پاک فرماندے نے ناکو دا خاک آلودہ ہو گیا، او دا نک خاک آلودہ ہو گیا، او دا نک خاک آلودہ ہو گیا۔ اللہ دے نبی کی دا نک خاک آلودہ ہونا مطلب پتہ کی ہے؟ او ذلیل ہو گیا، اور رسوا ہو گیا، اور ذلیل ہو گیا۔ صحابان پوچھیا من یا رسول اللہ، اللہ دے رسول کون کدے متعلق فرما رہے ہو؟ فرمایا جی دی زندگی چ ماں پیو یا انہاں دوواں وچوں کوئی ایک آیا تے انہاں نو راضی کر کے اپنے رب کولو جنت حاصل نہ کیتی۔ جی دی زندگی چ جنت دا دروازہ موجود ہے، جی دے قدمہ چ جنت ہے، او ذات موجود ہے، انہاں نو راضی کر کے جن نے جنت نہیں پائی او ذلیل ہو گیا، دنیا چ بھی ذلیل ہے، کل قیامت نو بھی ذلیل ہوئے گا۔ اللہ سانو قدر کرن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت۔